ایک بار پھر سارے جواب دیا جی مجھے پتا ہے تھوڑا ذوق کی ہے میں آ جانا ادھر دو چار منٹ بس گزر گئے دو چار منٹ ہور میں نے دیو وہ سید شبیر حسین شاہ صاحب آبادی فرماندہ سن کی کریے ساڈا واہ یار لوہار سننے والی قوم نال پی گیا شیر شور نہ پڑھیے سور نہ لائی آندے نے مولوی کھ نہیں کیتا لیکن حقیقت بات ہے ساری گل سور دی نہیں ہوندی کوئی گلاں گردیاں بھی کرنیاں پیندیاں نے ضروری سبحان اللہ فرما سکدے ہو تے ایک باری فرمایا جی ذرا پیار دے کائنات دیوالی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ادبو اولادکم علی ثلاث خصال میرے آقا کریم نے فرمایا میرے غلاموں اپنی اولاداں نوں تین چیزاں سکھاؤ اپنی اولاداں نوں تین چیزاں سکھاؤ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کیڑی کیڑی چیز اپنی اولاد نوں سکھائیے تیرے تے میرے کریم نبی فرمایا حب نبی فرمایا اپنے نبی دی محبت اپنے بالاں سکھایا کرو اپنی اولاداں اپنے نبی دی محبت سکھایا کرو اپنے نبی دی محبت سکھایا کرو آؤ گرامی قدر حضرات دساں محبت کیویں سکھائی جاندی ہے تو جڑا بندہ اپنی اولاداں نبی پاک دی محبت سکھاندا ہے رب او دے کرم نوازی کنی کو فرماندا ہے گرامی قدر حضرات ایک بندے دا بیان راول پنڈی دا رہن والا آندا اسی چار بھرا ساں آندا چار بھرا آندے ساڈا بچپن دا زمانہ آندے اسی راول پنڈی دے رہائشیاں آندا چارے بھرا آندا ایک دن میری ماں نے ویکھیا کہ میرا والد ساڈا والد آندا میری والدہ نے ویکھیا ساڈا والد مرزیاں کو جان لگ پیا قادیانیاں کو جان لگ پیا جا کے قادیانیاں کو پیندا ہے انہاں نال اٹھدا بیندا کھلوندا ہے آندا ساڈی ماں نے جدوں ویکھیا نہ کہ میرے سر دا خامد اے تے مرزیاں کو جان لگ پے آندا میری ماں ڈر گئی انہیں آکھیا جی اج میرا خامد مرزیاں دے گھراں وچ جان لگ پے مرزیاں کو بین کھلون لگ پے تے کدھر ایسا نہ ہوے کہ میرا پورا خاندان مرزئی بن جائے آندا میری والدہ نے میرے والد نوں ڈکنے دی بڑی کوشش کی تھی مگر میرا والد نہ مڑیا آندا رہیا جاندا رہیا آندا رہیا جاندا رہیا آندا جدوں ساڈی ماں مایوس ہو گئی کہ اس میرے خامد تے میری گل منی کوئی نہیں اے روزانہ مرزیاں دے کول آندا بھی ہے جاندا بھی ہے آندا بھی ہے جاندا بھی ہے آندا جدوں ساڈی ماں نے ویکھیا کہ میرا خامد تے میری گل نہیں من رہا اے مرزیاں دا کھیڑا نہیں پیا چھڑدا آندا میری ماں نے ایک ہور سکیم سوچی آندا میری ماں نے سانو چواں بھراواں نوں آکھیا اے میرے بیٹے او جاؤ چارے جنے وضو کر کے آؤ ہن ویکھی نبی پاک دی محبت کیویں سکھائی ہے کہندا میری والدہ نے آکھیا جاؤ بیٹا چارے جاؤ تے چارے بندے چارے جا کے وضو کر کے آؤ آندا اسی چارے بھرا گئے جا کے وضو کیتا وضو کر کے جدوں ماں دے کول آئے ماں نے چواں بھراواں واسطے مصلے بچھا دیتے آکھن لگی لو بیٹا ہر ایک مصلے تے کھڑا ہو جائے آندے چارے بھرا اسی مصلے تے کھڑے ہو گئے ساڈی ماں نے آکھیا پترو جویں جویں میں نماز پڑھنی آ تسی بھی نماز پڑھ دے جاؤ آندے اسی ماں دے نال کھڑیاں ہو کے نماز ادا کیتی جدوں سلام پڑھ کے اسی بیٹھے نا ساڈی ماں پھر مصلے تو اٹھی ہے انہیں جا کے چار تسبیحاں لے آندیاں تسبیحاں لیا کے سانو بھراواں نوں ایک تسبیح دے دتی آندا جدوں ساڈی والدہ نے سانو چواں بھراواں نوں تسبیح دتی ہے نا آندا اسی تسبیح ہاتھ وچ پھڑ لئی تسبیح ہاتھ وچ پھڑ کے اساں آکھیا اماں جی اے تے دسو تسبیح دے تے اساں پڑھنا کی ہے اماں جی کیا اساں سبحان اللہ پڑھنا ہے اللہ اکبر پڑھنا ہے یا بسم اللہ پڑھنا ہے یا الحمدللہ پڑھنا ہے یا ماشاء اللہ پڑھنا ہے اماں جی دسو اساں کیڑا وظیفہ کرنا ہے ماں بول کے آندی وے میرے لال سبحان اللہ بھی بڑا اونچا ورد ہے ماشاء اللہ بھی بڑا اعلیٰ وظیفہ ہے الحمدللہ کہنا بھی بڑا اونچا وظیفہ ہے پتروں پر آج تھانوں تسبیحاں ہتھاں وچ دے کے سبحان اللہ ماشاء اللہ اللہ اکبر تے الحمدللہ دا وظیفہ نہیں کرانا آندے اساں آکھیا اماں دس پھر کیڑا وظیفہ کرنا ہے آندا ساڈی ماں سانو آکھن لگے پترو جدوں تسبیح دا دانا انج اگے کرنا ہے نا کہ ہر تسبیح دے دانے تے تساں آکھنا ہے محمد اللہ دے آخری نبی نے سبحان اللہ فرما سکتے ہو تے فرمانا ذرا ایک باری تھوڑا جا
والیاں ذرا باریک کر دینا جی ہو سکتا ہے باریک ذرا آندا تسبیح دا دانا ساڈی ماں کہندی جدوں تسبیح دا دانا اگے کرنا ہے کہ ہر تسبیح دے دانے تے کہنا محمد اللہ دے تھوڑا جا بول کے ذرا جواب دیو ہاں محمد اللہ دے آخری نبی نے پھر بولو ذرا محمد اللہ دے ماشاءاللہ سارے بولو محمد اللہ دے میں گرامی قدر حضرات ایک ریکویسٹ کراں گا اگر اس مجمع دے اندر کوئی استاد بیٹھا ہے سکول وچ پڑھانے والا ٹیچر بیٹھا ہے اپنے سکول دے اندر کم از کم دیہڑی دے اندر 10 منٹ ضرور دیا کرو اپنے بچیاں نو اے لیکچر دیا کرو بچیو قادیانی کافر نے کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سچے نبی نے ہن قیامت تے آ سکدی ہے پر ہن دوجا نبی کائنات وچ جمی کوئی نہیں دے سکدا ساڈے نبی اللہ دے آخری نبی ساڈے مصطفیٰ اللہ دے آخری رسول آندا ساڈی ماں نے آکھیا بیٹا ہر تسبیح دے دانے تے تساں پڑھنے محمد اللہ دے آخری نبی نے محمد اللہ دے آخری نبی نے بلکہ جے انج کہہ لے اے دا ترجمہ اپنی زبان وچ انج کر لینے اونے آکھیا پترو کہو ذرا انج آکھو سونیا تیرے بعدوں نبی دوجا میں نہیں مندا میں نہیں مندا تیرے بعدوں نبی دوجا میں نہیں مندا میں نہیں مندا کوئی ہووے تیرے درگاہ کوئی ہووے تیرے درگاہ میں نہیں مندا میں نہیں مندا آخلا تیرے بعدوں نبی دوجا یقیناً سارے دا ہی امت گھٹا کوئی نہیں سکتا شان محمد گھٹا کوئی نہیں سکتا شان محمد گھٹا کوئی نہیں سکتا نبی اور دنیا تے کوئی نہیں سکتا نبی اور دنیا تے کوئی نہیں سکتا اور خدا آکھیا تاج ختم نبوت تیرے بعد سونا پا کوئی نہیں سکتا تیرے بعد سونا پا کوئی نہیں سکتا آدھا ساڑی ماں نے آکھیا بیٹا یہ تسبیح ایک پوری پڑھنی دے کہ محمد اللہ دے آخری نبی نے حضور اللہ دے آخری نبی نے آدھا اسی چونہ پڑھانا نے ایک ایک تسبیح کی تھی پھر عصر دا ٹائم ہویا عصر دی نماز پڑھ کے پھر ایک ایک تسبیح کی تھی مغرب عشاء فجر آدھا روزانہ ساڑی زندگی دا معمول بن گیا ہر لوگ اسی ایک ایک تسبیح ایک پڑھنے ہیں کہ محمد اللہ دے آخری نبی نے محمد اللہ دے آخری نبی نے حضور اللہ دے آخری رسول نے آدھا اسی پڑھ دے رہے زندگی گزر دی رہی آدھا پھر اللہ نے ساڑے تے ایوی کرم نوازی فرمائی کہ ساڑا باپ جڑا مرزیاں وال جاندہ سی نا ساڑا باپ واپس آ گیا انہیں مرزیاں دا کھیرا چھڑ دیتا انہاں دا کھیرا آدھا ساڑی لہر تے لگ گیا کہ میں اسی کمری والے آقا نو اللہ دا آخری نبی دے رسول من دے سا تے قادیانیاں نو کافر من دے سا ساڑے باپ دا بھی اور یقیدہ دے نظریہ ہو گیا آدھا دن گزر دے رہے مہینے گزر دے رہے سال گزر دے رہے پھر ایک ویلا ایسا آیا آدھا جدو ساڑی والدہ دا وشال ہو گیا اسی جوان ہو گئے ساڑی والدہ دا وشال ہو گیا آدھا جس دن وشال ہوئے آدھا غسل دیتا کفن دیتا گیا جنازہ پڑھ کے جدو دفن کر کے واپس آئے آدھا پہلی رات ہوئی ہے اسا چواں پڑھاواں نے اس رات اکوئی خواب ویکھے چواں پڑھاواں نے اکوئی منظر خواب چ ویکھے آدھا ویکھیا کی ہے جنت الفردوس ہے کہ جنت الفردوس دے اندر بڑا سونا تخت لگیا ہوا ہے کہ تخت تے ساڈی ماں بیٹھی ہے کہ ساڈی ماں دے سامنے سونے دی ایک ریل پئی ہے کہ ریل تے قرآن پیا ہے ساڈی ماں جنت تے بیٹھ کے قرآن دی تلاوت پئی کردی ہے
آدھا جدو اسا ماں دی ایک کیفیت دیکھیے نا خواب دے اندر آدھا سچواں نے خواب چئی سوال کیتا آکھیا اما اے تے دس اے جڑا تینوں مقام ملے کس وجہ تو ملیا ہے ماں آندی وے پترا مینوں کسے ہور عمل دا پتہ نہیں اے بچپن جڑی تھاڈی میں ایک ایک تسبیح کرواندی رہیاں نا آکھو محمد اللہ دے آخری نبی نے رب نے مینوں او دے انعام وچ جنت چا مقام عطا فرما چھڑیا اپنی اولاداں دی تربیت اس انداز دے نال کرو سجنو کہ بچے جدو بڑے ہون کہ انہاں دے سامنے اگر کوئی گستاخ رسول کو ماڑا جا جملہ بھی بولے تو غازی ممتاز بن جان سبحان اللہ ہاں آج دا دن بھی جڑا گزرا ہے 31 ہاں جی غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ دا دن ہے حضرات گرامی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنی اولاداں نوں تین چیزاں سکھاؤ اپنی نبی دی محبت اگے فرمایا وحب نبیکم وحب اہل بیتہ اپنے نبی دی محبت سکھاؤ تے اپنے نبی دی آل دی محبت سکھاؤ تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا وقراءۃ القرآن تے فرمایا قرآن دی تلاوت کرنا سکھایا کرو کی سکھاؤ بھائی پھر بولیے ذرا کی سکھاؤ ایک جملہ کمن راست نہیں ہوگے اے جڑے بچے سکول جاندے نے صبح کتنے بجے سکول جاندے نے 8:15 8 سوا 8 پونے 8 یہی ٹائم تقریباً سارے سکولوں چھٹی کنے بجے ہوندی 2:30 بجے 8 تو لے کے 2:30 بجے تک کنے گھنٹے بنتے ہیں جی 6-6.5 گھنٹے بنتے ہیں اس تو بعد جدو سکولوں بچے واپس آتے ہیں تو پھر ٹیوشن کنے بجے جاندے ہو 3 بجے اچھا تو واپس کنے بجے آتے ہو 5 بجے مغرب یعنی 2-2.5 گھنٹے اور ٹیوشن پڑھ دے ہو تے مغرب تو بعد قرآن پاک کا سبق بھی پڑھن جاندے ہو اللہ ماشاء اللہ تے او جڑا سبق پڑھنے واسطے جاندے ہو پترو کنی کو دیر پڑھ دے ہو 15 منٹ گھنٹہ آدھا گھنٹہ تے سویرے فجر تو بعد اچھا ہون سنے جڑے جملے میں کہنے لگا صبح 8 بجے بچیاں دے سکول دا ٹائم ماں نے بچے نو نوانا ہے سرخی پوڈر کریم شریم لا کے والانو تیل شیل لا کے پیراں چ جوگر بوٹ کس کے تے رہندی کھوندی کسر او جڑا گلے چ پھا جیا نہیں ہوندا ہے اونوں کی آندے ہو ٹائی او ٹائی لا کے نہ تے پھر مننے دے پاپا نو آندی ہے مننے دے پاپا ذرا اینو موٹر سائیکل تے بھا کے نو توڑ سکول دے بوئے تک چھڈ کے بھی آؤ او 8 گھنٹے یا 6 گھنٹے 7 گھنٹے اوتھے بچہ پڑھدا ہے اوتھوں واپس آوے گھنٹہ ڈیڑھ ریسٹ ملیا پھر 2-2.5 گھنٹے پھر ٹیوشن تے گیا 6-7 گھنٹے او 2-2.5 گھنٹے دیہاڑی وچ 8-9 گھنٹے بچے نے پڑھیا سکول دا سبق تے جدوں آئی مدرسے دی واری تے صبح فجر دی نماز پڑھان تو بعد مولانا صاحب اعلان کر دے حضرات جو بچے اسی جامع مسجد غوثیہ میں قرآن پاک کی تعلیم حاصل کرتے ہیں ان کے والدین سے اپیل کی جاتی ہے کہ وہ جلد سے جلد اپنے بچوں کو اٹھا کر مسجد میں بھیج دے کہ ماں پھر بچہ اٹھا دی وے کاکا اٹھ مولوی مسیح اعلان کرنے اماں اٹھ جانے آجے تو بڑا ٹائم پہ ہے وے کاکا اٹھ کو جا ویک سورج چڑھن والا ہو گیا تے منڈے نو اٹھا تے منڈا جے کھلو جائے نا 2 منٹ واش روم دے کھول وے جاندا نہیں اماں وضو تے کر لا میں مرے جا کے مسیح ہی کر لئی وہ منہ ان توتا ہی اٹھ کے سیدھا مسیح آ کے اجے ادھا گھنٹہ پڑھدا نہیں ہو کلے جو لیٹ ہوندا ہے تے نال ہی ماں جاندی مولوی جی سارا سبق اج ہی پڑھا دینا جے سکول دا بھی ٹائم ہو گیا چھٹی دیو اے مسجد دے وچوں نکلے گا تے سکولے جائے گا نا میں کہ سجنا تو سکول وچ 2-2 2.5 3 ہزار 5 8 ہزار روپیہ فیس بھی دے تے بچیاں نو ایڈا تیاری نال اوتھے بھیجے بھی تے مدرسے دی واری آوے جو مصطفی کریم نے فرمایا اپنے بچیاں نو قرآن دی تعلیم
ਦਿਓ ਉਹਨਾਂ ਉਸ ਪਾਸੇ ਭੇਜਣ ਦੀ ਵਾਰੀ ਆਵੇ ਤੇ 20 ਮਿੰਟ 25 ਮਿੰਟ ਹੱਦ ਅੱਧਾ ਘੰਟਾ ਤੇ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਸਾਡੇ ਬੱਚੇ ਸਾਡੀ ਮੁਖਾਲਫਤ ਕਿਉਂ ਕਰਦੇ ਨੇ ਸਾਡੇ ਬੱਚੇ ਸਾਡੀ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਸਜਣਾ ਯਾਦ ਰੱਖ ਤਾਲੀਮ ਦੇ ਨਾਲ ਬੱਚੇ फरमा बरदारी नहीं हो कर दे ये तालीम उसे ना नहीं करेंगे जेड़ा रब ने कुरान नाज़िल फरमाया या मुहम्मद मुस्तफा ने फरमान पढ़ाया होया जब रब दा कुरान पढ़नगे तर्जमा पढ़नगे अल्लाह दा जब कुरान पढ़नगे अल्लाह फरमाएगा वक़दा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि